علاقائی زباناں دے عالمی دن دے موقع تے لاہور پریس کلب دے سامنے پنجابی زبان دے فروغ لئی کم کرن والیاں تمام تنظیماں نے مشترکہ طور تے پنجاب وچ پنجابی لاگو کرن دی منگ کیتی۔ پنجابی اس لئی ضروری ہے کہ دنیا چ جیہڑے بہت زیادہ اپر گئے معاشرے، جنے وی پڑھے لکھے لوک نیں، اوہ سارے سمجھدے نیں کہ بچے دا دماغ زیادہ کم کردا ہے ماں بولی چ۔ جیہڑی اوہ پیدائش توں پہلے اپنی ماں دی بولی پیدا ہون توں پہلے سندا ہے، اوہی بولی دے وچ اوہدے نال گل بات، اوہدی تعلیم ہوئے، اوہ زیادہ کریئیٹو، اوہ زیادہ سوچ وچار کرن والا بندا ہے۔ سانوں بہت افسوس ہوندا ہے کہ پاکستان دے وچ سکولاں دے وچ بچیاں نوں پنجابی نہیں پڑھائی جاندی، جدوں کہ 10 کروڑ ایتھے لوک پنجابی بول رہے نیں اور پاکستان دی جیہڑی سٹیٹ لینگویج ہے، اوہ وی پنجابی ہونی چاہیدی ہے، کیونکہ بلوچیاں نوں بلوچی مل گئی ہے، سندھیاں نوں سندھی مل گئی ہے، پشتو والیاں نوں پشتو مل گئی ہے، پر پنجابیاں نوں اجے تک پنجابی نہیں ملی۔ تمام صوبیاں دے وچ اوہناں دی ماں بولی جیہڑی ہے، سکولاں دے وچ نافذ ہے۔ ساڈے پنجاب نال دھروہ کیتا جا رہیا، سانوں غلام بنایا جا رہیا اج وی، اور سانوں اس غلامی توں کڈھیا جاوے اور ہر سکول دے وچ پرائمری توں، پہلی کلاس توں بچیاں نوں پنجابی دے وچ تعلیم دتی جاوے۔ ایس موقع تے سکولاں دے بچیاں نے وی وڈی تعداد وچ اکٹھے ہو کے پنجابی زبان نال کیتے جان والے دھروہ ول دھیان دوایا تے اپنے حق واسطے آواز بلند کیتی۔ ساڈی سب توں وڈی جیہڑی ہے کمزوری ہے کہ سانوں ساڈی ماں بولی وچ، زبان وچ تعلیم نہیں دتی جاندی۔ میں سمجھنا کہ اگر سانوں ماں بولی وچ تعلیم دتی جاوے تے ساڈے وچوں اک اچھے انجینئر پیدا ہو سکدے نیں، اچھے ڈاکٹر پیدا ہو سکدے نیں۔ اج ساڈا ایہی المیہ ہے کہ ساڈے اتے جیہڑی انگریزی مسلط کر دتی گئی ہے تے ساڈے نوجوان نسل جیہڑی ہے اوہ ان پڑھ ہے۔ اگر ایہی سانوں ساڈی ماں بولی وچ تعلیم دتی جاندی تے ساڈی نوجوان نسل جیہڑی سی اوہ پڑھی لکھی ہوندی اور اوہناں نوں کسے قسم دا روزگار دا کوئی مسئلہ نہ ہوندا۔ پنجابی لازمی ہونی چاہیدی ہے، کیونکہ ایہہ ساڈی مادری زبان ہے۔ اسی ایہنوں بہت پچھے چھڈ دتا ہے۔ کوئی وی پنجابی بولدا ہے تے اوہنوں منع کر دتا جاندا ہے کہ پنجابی نہیں بولنی، حالانکہ پنجابی ساڈا اک زندگی دا حصہ ہے تے ایہہ بولنی چاہیدی ہے۔ پنجاب وچ پنجابی زبان دے فروغ دی تحریک دیاں آگواں نے پنجابی زبان دی افادیت تے روشنی پائی تے اپنیاں کاوشاں جاری رکھن دے عزم دا اظہار کیتا۔ ماں بولی دیہاڑے تے میں سمجھنا سانوں اس گل دا عہد کرنا ہووے گا کہ اسی پنجابی نوں ذریعہ تعلیم بنان واسطے اپنا کردار ادا کریے، کیونکہ پنجابی ذریعہ تعلیم ہوئے گی تے پنجابی کلچر پروموٹ ہوئے گا، پنجابی لٹریچر پڑھیا جائے گا، لوکی شاہ حسین نوں پڑھ سکن گے، بلھے شاہ نوں پڑھ سکن گے، وارث شاہ نوں پڑھ سکن گے۔ لہٰذا اس دیہاڑے دے موقع تے ساڈا بنیادی ٹیچہ ایہہ ہونا چاہیدا ہے کہ ساڈے پنجاب وچ ذریعہ تعلیم پنجابی ہووے اور پنجابی نوں پہلی تک لاگو کیتا جائے۔ پنجابی مادری زبان پورے 12 کروڑ دی، پنجاب دے وچ 10 کروڑ دی ایہہ آبادی ہے اور ایتھے پنجابی لاگو نہیں ہو رہی، جد کہ دوجے صوبیاں دے وچ مکمل طور تے اوہناں دی زبان پڑھائی جاندی۔ پتہ نہیں اس پنجاب نوں کدوں ہوش آئے گی کہ اپنی مادری، اپنی ثقافت، اپنا کلچر، اپنے اوہ دیہاڑ جیہڑے ساڈے پنجابی دے نیں، اوہ اسی گنوا دتے نیں، جیہدے توں ساڈا اصل پنجابی پھٹدا ہے۔ اسی اودوں تک چین نال نہیں بہنا جنا چر پنجابی ایتھے دی تعلیمی، عدالتی تے سرکاری زبان پنجاب دی نہیں بندی۔ اودوں تک اسی، میں مر جاواں گا نا، ہور نسل آ جائے گی، ہور بہتے لوک آن گے۔ اسی جنا چر ایہہ چیزاں تن نہیں ہوندیاں، اسی چین نال بیٹھن والے نہیں۔ پنجابی ساڈی زبان اے، مادری زبان اے۔ دنیا چ 5-6 ہزار مادری زباناں نیں۔ سب لوک اپنی مادری زبان بولدے نیں، فخر کردے نیں، اوہدے اظہار دا وسیلہ بناندے نیں۔ ساڈی حالت تے دوجیاں نالوں بہت بہتر اے۔ ساڈی پنجابی زبان دی جیہڑی ادبی اور تہذیبی تاریخ اے، اوہ کم از کم 1000 سال تک تے ریکارڈڈ اے، بابا فرید تک۔ اوہ زبان بابا فرید دے نال نہیں سی آئی، اوہناں توں پہلے وی موجود سی۔ مگر 1000 سال دی ریکارڈڈ زبان اے، ادب اے ساڈے کول، اور اوہ ادب اعلیٰ پیمانے دا اے۔ اوہ انسان دوستی دا اے، اوہ سب لوکاں نوں مل جل کے مذہب توں، ثقافت توں، دوسرے رنگ و نسل توں اتے ہو کے اوہ اکٹھے مل کے رہن دا سبق دیندا اے۔ پاکستان دے دوجے تمام صوبیاں وچ تے مقامی زباناں لاگو نیں، پر پنجاب وچ پنجابی زبان نوں ساڈی سرکار ولوں کوئی سرپرستی نہیں ملدی، جیہڑی کہ افسوسناک گل اے۔ پنجاب دے وچ رہنے آں، اس حساب نال ساڈی پنجابی بولنا، پنجابی لکھنا، پنجابی پڑھنا بہت زیادہ ضروری ہے۔ ساڈے بچیاں نوں ساڈے کلچر دا پتہ چلے، ساڈے بیک the پتہ چلے کہ ساڈے آباؤ اجداد کہو جیہی زبان بولدے سن۔ اسیں اوہ کلچر چاہندے آں جس زمانے دے وچ وڈے نوں بھا کہندے سی، تے بھرا کہندے سی۔ ہن کزن سیاپا تے دوجا سیاپا تے انگلش سیاپا، ممی ڈیڈی، ایہہ ہونا چاہیدا اے۔ انگلش ساڈی مجبوری اے، لیکن ضرورت ساڈی پنجابی، پنجابی توں بغیر اسیں رہ نئیں سکدے۔ عالمی سطح تے ہون والی تحقیق وچ ایہہ گل صاف آکھی گئی اے کہ ماں بولی وچ تعلیم حاصل کرن والے بچے زیادہ جلدی دوجیاں زباناں وی سمجھ لیندے نیں تے دنیا تے ایسی کوئی قوم نہیں جیہنے ماں بولی توں دور ہٹ کے ترقی کیتی ہووے۔ پنجابی ساڈی ماں بولی اے تے جیہڑا بچہ ماں دی گود چ جو سکھدا اے، جدوں ماں بولدی اے تے اوہی بچہ پہلی زبان سکھدا اے۔ اس توں بعد اوہنوں انگلش یا اردو پڑھائی جانی اے، کیونکہ ساڈا کلچر پنجاب اے تے اسیں اگر ماں بولی نوں بھل گئے تے سمجھ لو اسیں اپنے کلچر نوں بھل گئے تے جیہڑی قوم اپنا کلچر بھل جاندی اے، ٹھیک اے، اوہ زندہ قوماں چ شامل نئیں ہوندی۔ مظاہرین نے لاہور پریس کلب توں لے کے پنجاب اسمبلی تک ریلی وی کڈھی تے اپنی آواز سرکار دربار تک پہنچان دی بھرویں کوشش کیتی۔ ایس دنیا دے آن والے ہر انسان دا بنیادی حق اے کہ اوہنوں اوہدی ماں بولی چ پڑھایا جائے۔ ساڈے پنجاب اسمبلی چ بیٹھن والے پنجابیاں نوں خورے کدوں ایہہ خیال آئے گا؟ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔